الحمدللہ الذی اعلی منزلۃ المؤمنین بکریم خطابہ ورفع درجۃ العالمین بمعانی کتابہ وخص المستنبطین منہم بمزید الاصابۃ وثواب والصلاة علی النبی واصحابہ والسلام علی ابی حنیفۃ واحبابی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون صدق اللہ و مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بایدینا سہل لنا اشکالنا صدیق اکس حسن و جمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع کمال محمد است حیدر بہار باغ خصال محمد است امداد کن نز بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث الاعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدہ لجپالا مرشدہ طفیل رحمت للعالمین نظر کرم برما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک سب دوست بابا جب بلند پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ پڑھو سب پڑھو والا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ ایک نور کا عالم ہے داتا تیری نگری میں سب کہو سبحان جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں ایک نور کا عالم ہے ایک دست تسلی ہے رکھا ہوا سینے پر ایک دست تسلی ہے رکھا ہوا سینے پر بھولا ہوا ہر غم ہے داتا تیری نگری میں بھولا ہوا ہر غم ہے
داتا تیری نگری میں ہر دکھ کا مداوا ہے، اس شہر میں آ جانا ہر دکھ کا مداوا ہے، اس شہر میں آ جانا ہر زخم کا مرہم ہے، داتا تیری نگری میں ہر زخم کا مرہم ہے، ہوتا ہے یہاں کر سر اونچا غریبوں کا، ہائے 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 ہائے، ہوتا ہے یہاں کر سر اونچا غریبوں کا، اور شاہوں کا سر خم ہے، داتا تیری نگری میں اور شاہوں کا سر خم ہے، داتا تیری نگری میں ہر کوئی کھنچائے اس شہر محبت میں، وہ پیار کا موسم ہے، داتا تیری نگری میں، اور خوشبو سی جو ہوتا ہے گزر یہاں سے طیبہ کی ہواؤں کا، خوشبو سی جو ہر دم ہے، داتا تیری نگری میں اللہ کا کرم اس کو آغوش میں لیتا ہے، جو آنکھ بھی پرنم ہے، داتا تیری نگری میں، اور طیبہ کے سوا ہم نے دیکھی نہ کہیں سرور، طیبہ کے سوا ہم نے دیکھی نہ کہیں سرور، جو رون کے پہ ہم ہے، داتا تیری نگری میں ایک نور کا عالم ہے، داتا تیری نگری میں جلووں کی چھما چھم ہے۔ بعد از حمد و صلاۃ نہایت عزتاں دے لائق محترم و مکرم سامعین عزیز شام، اللہ رب العالمین دے فضل و کرم دے نال میں اور تسی سارے نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد دے اندر حاضر ہاں، موجود ہاں۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے پروردگار میرا تواڈا سبنا دا نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد دے اندر حاضر ہونا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ پروردگار ساڈا نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ رب العالمین مینوں تانوں سبنا نوں سن سنا کے تے عملے پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، جیسا کہ احباب دے علم دے اندر ہے کہ لاہور داتا دی نگری سمیت پورا ملک پاکستان اج حضرت داتا علی جویری دا عرس پاک مناوندا ہے پیا، تے اسی تے پھر رہنے بھی جویری ٹاؤن آنا، بولو تے صحیح نہ یار، سال بعد داتا صاحب دا عرس ہوندا تے بندہ جویری ٹاؤن وچ رہندا ہوے تے علی جویری دا تذکرہ نہ کرے، بولو تے صحیح نہ یار، ہائے ہائے جی داتا گنج بخش علی جویری دا اج تعلیمات گنج بخش تے گل ہوئے گی انشاءاللہ، تعلیمات گنج کرامتا تسی سنتے رہندے جو، لیکن اج سننا ہے آپ ہی داتا صاحب نے عمل کی دسے نے، عمل کیتے کی نے، تعلیم کی دتی ہے داتا صاحب، آپ نے فرمایا کی، بولو تو صحیح نہیں یار، ہیں جی اللہ اکبر، گلاں انشاءاللہ ساریاں نویاں ہی ہون گی، ہیں جی تو سال چ ایک مرتبہ انشاءاللہ داتا صاحب دا آپا ذکر ضرور کرے گا۔ حضرات توجہ فرمانا ذرا، میں آپ احباب دے سامنے رب العالمین دی لا رہا کتاب جڑی آیت کریمہ تلاوت کرنے شرف حاصل کیتا ہے، جے اندر اللہ رب العالمین نے اپنے ولیاں دی شان اور عظمت دا تذکرہ فرمایا ہے۔ حضرات گرامی قدر، رب العالمین دی بنائی ہوئی اس کائنات دے اندر اگر غور کیتا جائے، اس کائنات دے اندر
اگر نظر دوڑائی جائے تو یہ حقیقت روز روشن کی طرح عیاں ہوندی ہے کہ کائنات دے اندر ہر چیز چاہے وہ تعلق جمادات نال ہوے حیوانات نال ہوے وہ تعلق نباتات دے نال ہوے ہر ایک چیز کسی نہ کسی خوف اندر کسی نہ کسی ڈر دے اندر مبتلا ہے. ہر ایک طاقتور دے اتنے ایک طاقتور موجود ہے. جی اگر اسی دنیا دے اندر غور کریے کائنات اندر غور کریے تو بظاہر نظر آتا ہے کہ بلند و بالا پہاڑ جڑا کہ جناب والا آسمانہ دیاں بلندیاں نو چھوندا ہے پیا اور اپنی حشمت اور جاہ و جلال دا اعلان کردا ہے پیا. در حقیقت وہ پہاڑ بھی اس خوف تے ڈر اندر مبتلا ہے کہ ادھر نو کوئی سنگ تراش نہ ہوندا. بولو تو صحیح نہیں یار. آسمانہ دیاں بلندیاں نو چھوندے ہوئے لہلہاؤندے ہوئے سرسبز و شاداب درخت جڑے کہ جناب والا اپنی خوبصورتی دا اظہار کرتے ہیں پہ وہ بھی اس غم اور اس خوف اور اس ڈر دے اندر مبتلا نے کہ ادھر نو کوئی کلاڑی والا نہ ہوندا پیا ہوئے. بولو تو صحیح نہیں ہے. زمین تے اگی ہوئی گھاس اور سبزہ جڑا کہ اکھاں نو بڑا بھلا لگدا ہے بڑا اچھا محسوس ہوندا ہے زمین دے حسن دا شاہکار ہے وہ بھی اس ڈر دے اندر خوف دے اندر مبتلا ہے کہ ادھر نو کوئی چار پیراں والا نہ ہوندا پیا ہوئے. بولو تو صحیح نہیں ہے. تے اے جڑا چار پیراں والا ہے یہ بھی اس ڈر اندر مبتلا ہے کہ ادھر نو کوئی بسم اللہ اللہ اکبر کہنے والا نہ ہوندا پیا ہو. بولو تو صحیح. اسی طرح کوئی غریب ہے تے طاقتور تو ڈردا ہے پیا, کوئی ماڑا ہے تے طاقتور تو ڈردا ہے پیا, کوئی مفلس ہے تے سرمایہ دار تو ڈردا ہے پیا. تو جے کوئی سرمایہ دار ہے تے وہ کسی انکم ٹیکس کے افسر تو ڈردا ہے پیا, کوئی مجرم ہے تے کسی پولیس والے تو ڈردا ہے پیا. گویا کہ عالم جمادات ہوے, عالم نباتات ہوے, عالم حیوانات ہوے, عالم اسفل ہوے یا عالم اعلیٰ ہوے, کائنات دی ہر شے کسی نہ کسی خوف اندر ڈر اندر مبتلا ہے. مگر حضرات اللہ رب العالمین دی بنائی ہوئی ایسے کائنات دے اندر ایسے رب دی زمین دے اوتے تے ایسے آسمان دے تھلے ایک ایسی مخلوق بھی ہے جنوں کسے قسم دا ڈر بھی کوئی نہیں تے کسے قسم دا خوف بھی کوئی نہیں. وہ شانہ والے عظمتاں والے لوگ کیڑے نے, مخلوق کیڑی ہے ادھر اللہ دے قرآن کولوں پوچھ لئیے. اچھی بولو ذرا سبحان اللہ. حضرات ذرا توجہ فرمانا. رب العالمین انہاں لوگاں دا تعارف بیان کردے ہیں. فرماوندا ہے خالق کائنات نے فرمایا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. رب العالمین نے فرمایا جڑے اللہ دے ولیاں دا گروہ رب العالمین دے جڑے ولی نے اولیاء اللہ نے لا خوف علیہم فرمایا انہاں نو کسے قسم دا خوف بھی کوئی نہیں ولا ہم یحزنون اے غمگین بھی نہیں ہون گے. فرمایا جڑا اللہ دے ولیاں دا گروہ ہے نہ تے انہاں نو کسے قسم دا کوئی خوف ہے کوئی ڈر ہے تے نہ ہی انہاں نو کسے قسم دا کوئی غم ہے. اچھی بولو ذرا سبحان. دو لفظ پروردگار نے بولے نے, ایک خوف تے ایک حزن. اچھی بولو کیڑے کیڑے, ایک خوف تے ایک حزن. خوف ہو رہے حزن ہو رہے. خوف کی ہے؟ خوف یہ ہے کہ آن والے زمانے دے اندر بندے نو کسے معاملے دا کسے گل دا کوئی ڈر ہوئے, کوئی گھبراہٹ ہوئے, کوئی پریشانی ہوئے اور آن والے وقت دے اندر کوئی چیز ایسی ہونے والی ہے جدا انہوں ڈر ہے, خوف ہے, پریشانی رہندی. اس چیز دا نام ہے خوف ڈر. تے حزن حزن ہے کہ زمانہ ماضی دے اندر گزریا گیا جڑا زمانہ اس زمانے دے اندر بندے کو کوئی ایسے کام ہو گئے نے کہ انہاں دی وجہ تو وہ دل اندر پریشانی رہندی, گھبراہٹ رہندی, انہوں اطمینان نصیب نہیں ہوندا. اس پریشانی اور گھبراہٹ دا نام غم ہے. سمجھ لگی گل دی؟ اللہ فرمایا جڑے میرے ولی نے انہاں نو نہ ہی کسی قسم دا کوئی خوف ہے تے نہ ہی کسی قسم دا کوئی غم ہے. اچھی بولو ذرا سبحان. اچھا یار اور سوال یہ پیدا ہوتا ہے کہ اللہ دے ولیاں نو کسی قسم دا خوف سے ڈر ہے کیوں نہیں؟ یہ ہر قسم دے خوف سے ڈر تو آزاد کیوں نے؟ ہر قسم دے خوف اور ڈر تو پاک کیوں نے؟ وجہ کی ہے؟ اچھا سب تو پہلے تو یہ سمجھو یہ علم النفس دا ایک مسئلہ ہے کہ خوف سے ڈر ہوندا کنوں؟ خوف سے ڈر ہوندا کنوں ہے؟ ہمیشہ خوف سے ڈر اونوں ہوئے گا جڑا ماڑا ہوئے گا, جڑا کمزور ہوئے گا. جڑا طاقتور ہے انہوں کسی دا خوف سے ڈر ہو سکدا. ہن سوال ہے کہ انہاں ولیاں کول ایسی کیڑی طاقت ہے بھی یہ ہر قسم دے خوف تو آزاد ہو گئے؟ انہاں ولیاں کول ایسی کیڑی پاور ہے
ایسی کیڑی قوت انہاں دے ہاتھ آ گئی ہے کہ انہاں نوں ڈر ہی کوئی نہیں رہا. ہائے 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 کیوں نہ یہ بھی گل امام الانبیاء سرور کائنات کو پوچھ لئی ہے. اچھی بولو ذرا سبحان اللہ. روایت بخاری شریف کے اندر موجود ہے. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ راوی نے میرے تو آقا مولا امام الانبیاء سرور کائنات نے ارشاد فرمایا کہ بے شک اللہ رب العالمین فرماندا ہے ان اللہ تعالیٰ قال من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب. حضور فرمایا رب العالمین فرماوندا ہے کہ بے شک وہ بندہ جن نے میرے کسے ولی نال دشمنی لئی, ولی نال کسے نے عداوت رکھی فرمایا آذنتہ بالحرب, اس بندے نو میری طرفوں اعلانے جانگے. اللہ اکبر. توجہ کرے آج جن نے ولی نال عداوت رکھی رب فرماوندا ہے میری طرفوں اعلانے جانگ. تے جتنوں اللہ دی طرفوں اعلانے جنگ ہوے دسو او تو بڑا کوئی بدبخت ہو سکدا. آئے ہائے ہائے. اگے حضور نے فرمایا رب العالمین فرماوندا ہے کہ بے شک بندہ جننے بھی عمل کردا رہے اللہ پاک نو بندے دے کسے بھی عمل تے اینی خوشی نہیں ہوندی جنی خوشی رب نو اودوں ہوندی ہے جس ویلے بندہ اللہ دا فرض ادا کر لیندا ہے. سبحان فرض ادا کر. باقی اعمال بعد وچ پہلے فرض ہے. اچھی بولو پہلے کی ہے جی. ہن بندہ تسبیحاں دے پھیرے قرآن دی تلاوت بھی کرے تے ہر ٹائم ذکر اذکار بھی کردا رہے لیکن نماز نہ پڑھے تے او دے اس عمل دا کوئی فائدہ. اللہ فرمایا مینوں سب تو زیادہ خوشی ادوں ہوندی ہے جس ویلے بندہ فرض ادا کر. اس کر کے کام نفل بھی کر, نفل بھی پڑھ, تسبیحات بھی کر, ذکر اذکار بھی کر, تلاوت قرآن مجید بھی سارا کچھ ہوئے لیکن تائیں پہلے فجر بھی پڑھ. بولو سارا سبحان. پہلے نماز بھی پڑھنی. اللہ فرمایا اونی خوشی مینوں کسے عمل تے نہیں ہوندی جنی خوشی ادوں ہوندی جس ویلے بندہ فرض ادا کر لیں. اچھا فرمایا پھر وہ بندہ اللہ اکبر جڑا بندہ فرض سے پڑھدا ہے وما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ. فرمایا پھر وہ بندہ جڑا فرض سے پڑھدا ہے نال نفل بھی پڑھی جاندا ہے, نال صدقات و خیرات بھی کری جاندا ہے, نال تسبیحات بھی کری جاندا ہے, ذکر اذکار بھی کری جاندا ہے, اللہ اللہ بھی کری جاندا ہے, ہاں جی نمازاں بھی پڑھی جاندا ہے, سارے کام کری جاندا ہے, تلاوت قرآن مجید بھی کری جاندا ہے. فرمایا وہ بندہ نوافل دے ذریعے عبادت کر کے میرے اینا قریب آ جاندا ہے حتی احببتہ مینوں اودے نال پیار ہو جاندا ہے. اچھی بولو ذرا سبحان اللہ. فرمایا مینوں اس بندے نال پیار ہو جاندا ہے. یا رب العالمین جس ویلے تینوں پیار ہوندا ہے پھر ہوندا کی ہے. اچھی بولو ذرا سبحان اللہ. جس ویلے اللہ نو کسے نال پیار ہو جائے پھر ہوندا کی ہے. جس ویلے کوئی اللہ دا محبوب بن جائے تے پھر ہوندا کی ہے. فرمایا فاذا احببتہ فكنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها. اللہ فرمایا جس ویلے مینوں اپنے بندے نال پیار ہو جاندا ہے فكنت سمعه الذي يسمع به میں او دے سماعت تے کان بن جانا جنہ کناں نال او بندہ سندا ہے. توجہ کرے آ جی. وبصرہ الذی یبصر بہ فرمایا میں اس بندے دی اکھاں بن جانا جنہ اکھاں نال او بندہ ویندا ہے. ویدہ التی یبطش بہا اللہ فرمایا میں اس بندے دے ہاتھ بن جانا جنہ ہاتھاں نال بندہ پکڑدا ہے. فرمایا ورجلی التی یمشی بہا پھر اس بندے دے قدماں اندر بھی اللہ دی اپنی شان دا جلوہ رکھ دیندا ہے. آہا وَإِن سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ فرمایا پھر میرا بندہ جس ویلے میرے کو کوئی چیز مانگدا ہے نا میں خالی نہیں موڑدا اس ویلے عطا فرما دینا. لو جی یہ مسئلہ بھی حل ہو گیا. آ جڑا آندا نہیں جاندے کی لین جو لبدا کی ہے. آئے ہائے دعا تے رب ساڈی بھی سندا ہے لیکن پتہ لگا اللہ دے ولیاں دی رب بہت ہی سندا ہے. سانو تے ہو سکدا رب کتے نہ بھی عطا فرمائے پر جس ویلے ولی مانگدا ہے نا پھر رب موڑدا. اس لیے اسی آنے حضور تسی اللہ دے نیک بندے ہو تسی عرض آکھو تسی رب دی بارگاہ چ عرض کرو. اے گل بخاری آئے ہائے جھگڑیاں دی تے لوڑ ہی کوئی نہیں. پوزیٹیو ذہن ہو کے تھوڑا مثبت سوچے نا بندہ تے مسئلے سارے حل ہو جاندے. فرمایا والا ان استعاذنی لاعیذنہ جس ویلے وہ بندہ میرے تو پناہ مانگدا ہے مینوں پناہ بھی عطا فرما دینا. اچھا یار ہن سوال ہی پیدا ہوندا ہے کہ رب تے کان بنن تو اکھاں بنن تو ہاتھ بنن تو یہ تے رب تے پا کے انہاں چیزاں پھر اس حدیث دا کی مطلب. آہا ہن علماء دی بارگاہ جانا پئے گا نا. جی آ جڑے کہندے او چھڈو جی مولویوں کو کی رکھیا وہ چھڈو جی نہ مفتیاں کو کی رکھیا نہ کالیاں لفظاں کی رکھیا کتاباں کی رکھیا مدرسیاں کی رکھیا کھ بھی نہیں ہے. آئے ہائے میں کر گل ہونے حدیث تو گھر بھی پڑھ سکنا لیکن اس سوال دا کی جواب ہے یہ واضح کیویں ہوئے گی گل پتہ لگا کسی نہ کسی عالم دی بارگاہ جانا پئے گا. جی علماء دی بارگاہ اندر
जाना पेगा। उलामा फरमाते जिहड़ा रब ने फरमाया ना कि मैं उहदे हत्थ बन जाना, मैं उहदे कान बन जाना, मैं उहदियां अखां बन जाना, इहदा मतलब ये वे कि रब वहदहू ला शरीक अपने बंदियां दे अखां अंदर, कन्नां अंदर, हत्थां अंदर, पैरां अंदर अपनी कुदरत, अपनी ताकत, अपनी शान दे जलवे रख दिंदा है। ओए हत्थ पैर बंदियां दे हुंदे ने पर उन्हां तो ऐसे ऐसे काम हुंदे ने कि उन्हां बंदियां दी सूरत वेख के रब दी कुदरत याद आ जाती है। हाय हाय हथ पैर बंदियां दे हुंदे ने, हथ पैर बंदियां दे हुंदे ने, लेकिन लोकी वेंदे दाता साहब नूं कलमा मुहम्मद दा पढ़दे जांदे। हाय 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 कलमा कलमा मुस्तफा दा पढ़दा जांदा सी। किवें हो सकदा अज वलियां दे अंदर रब अपने जलवे रखदे, किवें हो सकदा? हाय हाय तवज्जो करिया जे तवज्जो। अग है ना, अग ते अग भट्ठी बलदी होवे ते अंदर लोहा रख दईए, लोहा अग दे अंदर जिस वेले जांदा ते की हुंदा है? सुरख भी हो जाता है ते नाले गर्म भी हो जाता है। अग उस लोहे नूं अपनी तासीर भी दे छड्डदी है, अपना रंग भी दे छड्डदी है। हुण अग दे अंदर लोहा गया, लाल भी हो गया, सुरख भी हो गया, गर्म भी हो गया। हुण जेड़े काम तू अग तो लैणे सी इहदे तो भी लै सकना है, लेकिन ये नहीं भी लोहा अग हो गया, ना ना, अग अग ही है, लोहा लोहा ही है। लेकिन अग ने लोहे नूं अपने रंग विच रंग छड्डिया। यार जरा तवज्जो करिया जे, मैं आखना चाहना अगर अग लोहे नूं अपने रंग विच रंग सकदी है, अगर फुल्लां गुलाब दियां फुल्लां च तिल रखो तो उहदे विच भी खुशबू पैदा हो जाती है। गुलाब दे फुल अपनी खुशबू तिलां नूं दे सकदे ने, ते रब वहदहू ला शरीक अपनियां कुदरतां दे जलवे अपने बंदियां नूं क्यों नहीं दे सकदा? हुण तवज्जो करिया जे, आहा सुभान। जिन्हां दे आज़ाद दे अंदर, हत्थां अंदर, पैरां अंदर, अखां अंदर, कन्नां अंदर रब अपनियां कुदरतां, अपनियां ताकतां, अपनियां शानां दे जलवे रख देवे, फिर उन्हां तो वध ताकतवर होर किहड़ा हो सकदा है? उन्हां तो वध ताकतवर कोई नहीं हो सकता। वो सारे नालों ज़्यादा ताकत वाले, वो सारे नालों ज़्यादा कुवत वाले बन जाते हैं। हज़रात तवज्जो फरमाया जे, जेड़े इन्नी ताकत वाले होण फिर उन्होंने किसी का डर किवें हो सकता है, खौफ किवें हो सकता है? इस वास्ते रब ने फरमाया है ला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। हुण समझ आइए शायद का मतलब की? आए हाय हाय भाई जिस वेले लोहा, अल्लाह अकबर, अग अपना रंग लोहे नूं दे सकदी, बोलो तो सही ना यार, पता लगा निस्बत का फायदा हुंदा है। उची तो बोलो हाँ यार, ताल्लुक का फायदा, निस्बत का बड़ा फायदा हुंदा है। ते इस वास्ते मियाँ साहब रहमतुल्लाह तआला अलैह आपने फरमाया सी फजल तेरे नाल लोहे तर दे ए फटियां दे संग जड़ के ते कुत्ते भी जन्नते जान मुहम्मद ए चंगियां दे संग रल के। आओ दराजीना ने ग्रामी तवज्जो फरमाना मर्द करना वा पिया। आज जनाब असी उस मर्दे कलंदर की गल करनी, उस वलिए कामल की गल करनी है जिन्हें जनाबे वाला अपने जमाने के सारिया वलियां नालों सब नालों ज्यादा अफजल वाला मकाम पाया। वो हसी जिन्हों दुनिया दाता अली हजवेरी आंदी है पई। कौन दाता गंज बख्श अली हजवेरी? वो दाता गंज बख्श अली हजवेरी जिन्हें एक नज़र मारी है ते हज़ारां काफरां नूं मोमिन बना छड़िया है। हज़रात तवज्जो फरमाना, कौन दाता अली हजवेरी? ओ दाता गंज बख्श अली हजवेरी जिन्हें एक नज़र मार के ते कईयां बेईमानां नूं मोमिन बना छड़िया। ओ गंज बख्श अली हजवेरी जिन्हें एक नज़र मार के बेहदायतियां नूं हदायत दे छड़ी है, जिन्हें एक नज़र मार के चोरां ते डाकुआं नूं भी वली बना छड़िया है। हज़रात तवज्जो फरमाना, कौन दाता गंज बख्श अली हजवेरी? ओ अली हजवेरी जिन्हें एक नज़र मारी है ते जनाब बेनमाजियां नूं नमाजी बना छड़िया है, झूठियां नूं सच्चा बना छड़िया है। ओ दाता गंज बख्श अली हजवेरी जिन्हें एक नज़र मारी है ते मुतकब्बरां नूं आजिज़ बना छड़िया है।
قبراں نو عاجز بنا چھڑیا ہے او داتا گنج بخش جنہیں ایک نظر مار کے شریراں نو شریف بنا چھڑیا ہے حضرات توجہ کریا جے او داتا گنج بخش علی اجویری کہ جدے مریداں اندر بڑے بڑے ولی نظر آوندے نے بڑے بڑے جناب وقت دے ولی جنہاں مریداں دے اندر نظر آوندے نے او داتا گنج بخش علی اجویری جنہیں ایک نظر ماری ہے تے لاہور شہر دے اندر جناب والا ہر پاسے کفر و شرک دا خاتمہ کر چھڑیا ہے لاہور شہر نو جادوگراں تے جوگیاں تو پاک کر کے تے اسلام دا گہوارہ بنا چھڑیا ہے او داتا گنج بخش علی اجویری جنہیں نظر مار کے تے ہر پاسے اسلام دیاں شمع روشن کر چھڑیاں نے حضرات توجہ فرمایا جے کون داتا علی اجویری او داتا گنج بخش علی اجویری کہ اجمیر دا تاجدار بھی جدی بارگاہ چو فیض حاصل کردہ نظر آوندا ہے بولو بولو ذرا سبحان اللہ آئے ہائے اجمیر دا تاجدار جدی بارگاہ چو فیض حاصل کردہ نظر آوندا ہے او داتا گنج بخش علی اجویری کہ پاک پتندہ تاجدار جدی بارگاہ چو فیض حاصل کردہ نظر آوندا ہے شرک پور شریف دا تاجدار جدی بارگاہ چو فیض حاصل کردہ نظر آوندا ہے او داتا گنج بخش علی اجویری کہ گولڑے دا تاجدار جدی بارگاہ چو فیض حاصل کردہ نظر آوندا ہے او داتا گنج بخش علی اجویری کہ فیصلہ آباد دی دھرتی تے لیٹیا ہویا مرد کلندر وقت دا محدث اعظم جدی بارگاہ دی اندر نوکری کر دیاں ساری عمر گزار چھڑیے حضرات توجہ فرمانا او داتا علی اجویری کہ کئی سو سالاں تو جدا لنگر عام چلدا ہے پیا کئیاں سو سالاں تو جدی بارگاہ دے اندر دنیا یوندی ہے پئی فیض حاصل کر دیے پئی او داتا گنج بخش علی اجویری اوے اج بھی جدی بارگاہ دے اندر کوئی مصیبت ادا جاندا ہے مصیبتاں دور ہو جاندیاں نے جدی بارگاہ دے اندر اج بھی کوئی پریشان نال جاندا ہے پریشانیاں دور ہو جاندیاں نے کوئی دکھیا جاندا ہے دکھ دور ہو جاندے نے کوئی بے اولاد جاندا ہے صاحب اولاد ہو جاندا ہے او داتا گنج بخش علی اجویری آج بھی جدی بارگاہ دے اندر کوئی بے مراد جاندا ہے تے کدی واپس خالی نہیں آیا بلکہ علی اجویری او دا دامن مراد بھر کے ہی واپس کلے آئے آئے ہائے ہائے او داتا علی اجویری یہ سانو قدر نہیں ہے جی منگن دا طریقہ نہیں ہوندا سانو بزرگاں دی بارگاہ دے اندر جان دا ادب بھی کوئی نہیں ورنہ خدا دی قسمیں او بارگاہ تے ایسی بارگاہ ہے کہ ایک نور کا عالم ہے داتا تیری نگری میں بولو بولو ذرا سبحان آئے ہائے کوئی زبان خموش نہ وے سارے بابا دے بلند مل کے پڑھ لو جنہ نظارہ ویکھے آئے سارے بابا دے مل کے پڑھ لو ایک نور کا عالم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں جلووں کی چھما چھم ہے داتا تیری نگری میں حضرات توجہ فرمانا مرد کرنا وا پیا او داتا علی اجویری جدا علم سب تو اعلیٰ جی بولو ذرا سبحان اللہ او داتا علی اجویری جدا عمل سب تو اعلیٰ جدا اخلاق سب تو اعلیٰ او علی اجویری جدا کردار سب تو اعلیٰ او علی اجویری جدا انداز تبلیغ سب تو اعلیٰ انداز اسلام انداز تبلیغ سب تو اعلیٰ انداز اصلاح سب تو اعلیٰ واہ واہ تعلیمات کی نے داتا علی اجویری دیاں حضرات توجہ فرمایا جے اللہ اکبر گنج بخش علی اجویری نے صرف ظاہر دی اصلاح نہیں فرمائی بلکہ بندے دے باطن دی اصلاح بھی فرمائی نفس کشی اللہ اکبر داتا گنج بخش علی اجویری تعلیم کی دیتی ہے نفس کشی دی تعلیم دیتی ہے نفس دے خلاف جہاد دی تعلیم دیتی ہے نفسانی خواہشات نو کچلن دی تعلیم دیتی ہے حضرت داتا گنج بخش علی اجویری کشف المحجوب شریف اندر فرماؤندے نے داتا صاحب فرماؤندے نے نفس کشی دی کیسی اعلیٰ تعلیم دیتی فرمایا جس وقت نماز واسطے وضو کریں وضو تو گالی شروع کی تھی فرمایا جس وقت وضو کریں وضو واسطے ہاتھ دوویں تے نال جناب دنیا دی تمام تر خواہشات جڑیاں نے طلب دنیا دی خواہشات دنیا داری اور طلب دنیا دا جاہو جلا فرمایا سارا اپنے دل چوں نکال دیں فرمایا جس وقت ناک اندر پانی ڈاویں چہرہ دھویں
تو نفسانی خواہشات تو منہ موڑ لے. داتا صاحب رحمت فرمایا جس ویلے تو سر تے مسا کریں تو فرمایا تو اپنے آپ نو اللہ دے سپرد کر لے. اور جس ویلے قدم توویں تے نیت کر لے کہ اج تو بعد انہاں قدماں نال کدی گناہ والے پاسے ٹر کے نہیں جانا. اے علی جویری ہوے گا کہ نفس دے خلاف جہاد ہو جائے گا, نفسانی خواہشات تو پاک تے صاف ہو جائیں گا, تیرا ظاہر بھی پاک ہو جائے گا, تیرا باطن بھی پاک ہو جائے گا. یہ تعلیمات داتا گنج بخش علی جویری دی آپ نے صرف ظاہر دی اصلاح نہیں فرمائی بلکہ اپنے مرید دے باطن دی اصلاح بھی فرمائی. اچھا توجہ کرے آج, جس علی جویری دی تعلیم ہے وے انہیں آپ کنا کا نفس کشی کیتی ہونی ہے. بولو تو صحیح نہیں ہیں جی, انہیں آپ نفس دے خلاف کنا اعلیٰ درجے دا جہاد کیتا ہونا ہے. آئے ہائے قربان جائیے. داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرمودے نے میں خراسان دے سفر تے جانا وہاں پہ آؤ تے رستے دے اندر خانقاہ آئی, میں تھکیا ہویا سا سوچیا تھوڑی دیر واسطے آرام کر لواں. فرمایا میں اس خانقاہ تے ٹھہرے آواں. خانقاہ تے داتا صاحب ٹھہرے تے فرمایا اتنے کچھ صوفیاء موجود سن, صوفیاء لیکن وہ کامل صوفی نہیں سن, بناوٹی صوفی سن. ہولیا صوفیاں والا سی, اندر وہی دنیا دی ہرس لالچ اناد بغض حسد کینہ سب کچھ ہوتا ہی. آئے ہائے دادا صاحب فرمایا میں اتنے تھوڑی دیر واسطے رکیا آواں. تو جس ویلے انہاں بناوٹی صوفیاں کو کوئی اصلی صوفی ہونا ہی تو انہاں نوں کیویں برداشت ہو سکدا ہے؟ بولو تو صحیح نہ یار. آئے ہائے فرمایا انہاں صوفیاں کو میرا وجود برداشت نہ ہویا, انہاں نے جناب والا میرے اتنے تانوں تشنی شروع کر دیتی ہے, ٹکچراں کرنیاں نا پنجابی ٹکچراں کرنیاں شروع کر دیتیاں. آپ فرمایا انہاں صوفیاں جناب خربوزے کھاندے نے پہ خربوزے کھائی جا رہے نے تے خربوزے دے چھلکے مینوں مارنے شروع کر دیتے. داتا صاحب فرماؤندے نے جس ویلے انہاں ایک کام کیتا مینوں بڑی تکلیف ہوئی ہے, بڑا صدمہ پہنچیا. میں دل سوچیا انہوں بد دعا تے دیاں. ہن جس ویلے علی جویری بد دعا کرنی سی انہاں دے پلے کا کھرین لگا سی. بولو تے صحیح نہ یار, لیکن فرمایا میرے نفس دی خواہش سی. دادا صاحب فرمایا میں یہ کام نہیں کیتا بلکہ میں یہ اتنے صبر کر کے بہ رہا ہاں, صبر کر کے بہ رہا ہاں. فرمایا جس ویلے مینوں چھلکے مارے نے میرا نفس زخمی ہو گیا, مینوں بڑی تکلیف پہنچی. فرمایا جس ویلے میرا نفس زخمی ہویا ہے او جناب والا جڑیاں مندراں رکیاں ہوئیاں سن, جڑیاں راہ طریقت دیاں مندراں رکیاں ہوئیاں سن, فرمایا انہاں دے چھلکے مارن دے نال وہ ساریاں مندراں حل ہو گئیاں نے, سارے حجابات اٹھ گئے نے, پردے دور ہو گئے نے. فرمایا میرا دل نور نلا نور ہو گیا. ذرا توجہ فرمایا جے, توجہ فرمایا جے. پتہ لگا داتا صاحب رحمت اللہ علیہ ساری زندگی نفس دے خلاف جہاد ہی کیتا ہے. کیسے اعلیٰ لوگ سن یار. سانوں کوئی چیز مار دے جی اتنا ہی برداشت کر دیں کیونکہ اہی تے نفس دے پجاری ہیں, تینوں پتہ نہیں. آئے ہائے چھلکے مار دینے پے. فرمایا مارے جاؤ گالی کو. فرمایا اندر دی اصلاح ہو گئی, ساری میل کچیل. نفس مارنا بڑا اوکھا کام تے اے اللہ دے فقیراں ہی ماریا. اچھی بولو ذرا سبحان اللہ. آکھو تے سلطان باہو دی گل نہ کر لئیے ذرا. تے عارفاں دے سلطان بھی قلم توڑ جٹ نے سلطان العارفین نے فرمایا الف اللہ پڑھیوں تے پڑھ حافظ ہویوں تے نہ گیا حجابوں پردہ لاکھ ہزار کتاباں پڑھیاں پر ظالم نفس نہیں مرداں ہو. پڑھ پڑھ عالم فاضل ہویوں تے طالب ہویوں زرداں ہو. تے باج فقیراں کسے نہیں ماریا باہو ایوئی چورے اندر دا ہو. پتہ لگا
لگا نفس کے خلاف جہاد کرنا داتا علی اجویری ارگے فقیران دا کام میں. اچھا یار سوال ہے داتا صاحب نے یہ نعمت کتھوں ملی؟ یہ نفس کشی دی نعمت کتھوں ملی؟ یہ آتنا کیویں پیاں؟ اللہ اکبر قربان جائیے. حضرت داتا گنج بخش علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماؤندے نے ایک مرتبہ میں اپنے شیخ کامل اپنے مرشد کامل حضرت خواجہ محمد بن حسن خطری رحمت اللہ تعالی علیہ آپ دے نال دمشق دے سفر دے جانا وا پیا. فرمایا رستے اندر بارش ہوندی ہے پئی بارش ہوندی ہے پئی چلے کیچڑ بڑا ہو چکے ہے گارا بڑا ہو چکے ہے. فرمایا کیچڑ میرے کپڑیاں نال لگدا ہے پیا جُتی نال لگدا ہے پیا کیچڑ تے چلنا بڑا مشکل ہوندا ہے پیا. داتا صاحب فرماؤندے نے اسی دوران میں اپنے شیخ کامل دے قدماں تے نظر پائی ہے. علی اجویری دی نظر کتھے وے؟ مرشد دے پیراں تے. بولو تے صحیح. آئے ہائے. فرمایا میں جس ویلے شیخ کامل دے قدماں ول ویکھیا تے میں ویکھیا کہ آپ سرکار کیچڑ تے چل دے نے پے پر کسے قسم دا کیچڑ آپ دی جُتی نال بھی نہیں لگدا پیا کپڑے نال بھی نہیں لبدا کسے قسم دی گندگی کوئی غلاست کوئی نجاست آپ سرکار دے نیڑے نہیں آوندی پئی. مرد کیتی حضور ماجرا کی یہ ساڈے کپڑے نال کیچڑ لگدا ہے پیا تہاڈا کوئی نہیں لگدا؟ آپ سرکار نے فرمایا علی اجویری اس دی وجہ وے سبب وے جس ویلے دا میں اپنے دل نو دنیا دے ہرس تو لالچ تو پاک تے صاف کیتا ہے میرا نفس پاک تے صاف ہو جائے. فرمایا اس دن تو رب العالمین نے مینوں ہر قسم دی نجاست تے گندگی تو پاک فرما چھڑیا ہے. آئے ہائے ہائے. فرمایا جس ویلے دا اندر صاف ہویا ہے نا تے رب نے باہر بھی کوئی غلاظت نہیں لگن دیتی. بولو تو صحیح نہیں. ہوں اِسی داتا صاحب دے نعرے ماریے داتا صاحب دے مرید ہونے دا دعویٰ کریے آپ دے معتقد ہونے دا دعویٰ کریے داتا صاحب دے نام دا لنگر چلائیے دیگاں پکائیے داتا صاحب دے نام دے ختم دلائیے عرصے پاک تے جائیے نظراں نیازاں دلائیے اپنے آپ نو داتا صاحب دا مرید بھی آکھیے داتا صاحب دا مرید بھی کہلائیے. لیکن اندر ساڈے اسی طرح دنیا دا ہرس ہوے لالچ ہوے تما ہوے فریب ہوے مکر ہوے ریا ہوے دھوکھا ہوے لالچ ہوے ہاں جی کینہ ہوے بغض ہوے اناد ہوے. اللہ اکبر. پتہ لگا پھر داتا صاحب دے غلام تے اسی نانا ہوئے. بولو تے صحیح نہ جی. داتا علی اجویری دی غلامی دا تقاضا اے وے تیرا ظاہر بھی ہر قسم دی نجاست تو پاک ہوئے تے تیرا باطن بھی ہر قسم دی نجاست تو پاک ہو جائے. ظاہر بھی پاک ہو جائے باطن بھی پاک ہو جائے. تے ایہی داتا صاحب دی غلامی دا تقاضا اے وے جنی دیر تک باطن صاف نہیں ہون لگا انی دیر تک مقام حاصل نہیں ہو سکدا. اس واسطے عارفاں دے سلطان نے فرمایا سی اے تن رب سجے دا حجرا وچ پا فقیراں جاتی نہ کر منتیں تو خواجہ خضر دی تیرے اندر آب حیاتی ہو شوق دا دیوا بال ہنیرے تیری لبیں وسط کھڑاتی اے مرن تو پہلا مارے گئے باہوں اونا حق دی رمزیں پچھاتی نفس صاف کی علی اجویری نے اور تعلیم ہے دیتی کہ نفس صاف ہونا چاہیے ظاہر بھی پاک ہوئے باطن بھی پاک ہوئے. اگلی تعلیم کیے داتا گنج بخش علی اجویری ضرورت مرشد آپ دی تعلیم ہے ضرورت مرشد ضرورت شیخ کامل تو بغیر گال نہیں بن دی. یہ بھی داتا صاحب دی تعلیم. علم پڑھ لیا علم پڑھن تو بعد آپ سرکار ہاتھ یاترا کے نہیں بیٹھے. یہ نہیں بھی ہوں جناب علم پڑھ لیا تو سمجھا کہ ہوں میں بہت بڑا علامہ بن گیا فہامہ بن گیا ہوں میں کتے جان دی لوڑی کوئی نہیں. نہ فوری طور سے دمشق پہنچے اور اپنے شیخ کامل حضرت خواجہ محمد بن حسن خطلی رحمت اللہ علیہ آپ دے دستے بیعت ہو گئے.
مرشد کامل دی بارگاہ پہنچے نے، سب تو پہلے بیعت ہوئے نے، مرشد کامل دی بارگاہ پہنچے نے، پتہ لگا پیر کے پیر اللہ دے کامل ولیاں دی نسبت تو بغیر گل نہیں بن دی۔ داتا صاحب علی اجویری رحمت اللہ علیہ خود کشف المحجوب سے داتا صاحب رحمت فرماؤں نے، ایک مرتبہ میں اپنے شیخ کامل حضرت خواجہ محمد بن اسد خدری رحمت اللہ تعالی علیہ آپ نے وضو کرا رہے ہیں، آپ فرماؤں دے میں اپنے پیرانوں وضو کرونا ماں پیا، انہاں دے ہتھاں دے پانی ڈالنا ماں پیا، اسے دوران میں انہوں خیال پیدا ہویا کہ جس وڑے ہر معاملہ دے تقدیر تے منحصر ہے، ہر کام تقدیر تے منحصر ہے، رب نے تقدیر لکھ چڑی ہے، جو نے لکھ چڑی ہے ادا ہی ہونا ہے، تو پھر پیران دی کادی لوڑ ہے؟ بولو تو صحیح نہیں۔ دادا صاحب فرماتے میرے دل سے خیال ہے پیران دی کادی لوڑ ہے، ولیاں دی کادی لوڑ ہے، شیخ کامل دی کی لوڑ ہے؟ دادا صاحب فرماندے نے اس ویلے میرے دل سے خیال پیدا ہویا ہے، ادھر میرے شیخ کامل بول گئے نے، بول کے فرمایا علی حجویری جو تو سوچنا وا پیا مینوں او دا علم ہے، فرمایا جو تو سوچنا وا پیا مینوں او دا علم ہے، پتہ لگا اللہ دے ولیاں تو کچھ بھی لکدا نہیں، نہ کچھ نہیں لکدا، جے رب دل دیاں تینوں اکھیاں دیوے تے چانن ہووے نوروں، ولیاں نوں سب نظری آوے، کیا نیڑے کیا دوروں۔ حضرات ذرا توجہ فرمانا مرد کرنا وہاں پہ آؤ۔ داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے میرے مرشد کامل نے فوری طور تے جان لیا میرے دل سے کی چل رہا ہے پہ آؤ۔ آپ نے اسے بڑے جواب ارشاد فرما کے قلب دی اصلاح فرما چھڑی ہے، دل صاف فرما چھڑیا۔ آپ فرماتے نے میرے پیرو مرشد نے فرمایا اے علی حجویری مقام مرتبے تے رب ہی دیندا ہے، پر رب وحدہ لا شریک جنوں مقام دینا چاہندا ہے انہوں کسے کامل دے لڑ لا چھڑدا ہے، اودی خدمت تے لا چھڑدا ہے تاکہ بندہ کسی اللہ دے کامل مرد دی خدمت کر کے مقام حاصل کر لوے، تاکہ بندہ کسی کامل دے لڑ لگے، کسی ولی دی خدمت کر کے وہ مقام حاصل کر لے، وہ ورد مرتبہ حاصل کر لے۔ پتہ لگا شیخ کامل تو بغیر گل نہیں بن دی۔ یہ علی اجویری ہے داتا گنج بخش فرمایا ماڑا جا دل سے غبار آیا مرشد نے نظر مار کے صاف فرما چھڑے۔ اللہ اکبر، آئے ہائے حضرات توجہ کریا جی، ہن میں آکھنا چاہنا جی داتا صاحب دا پیر تو بغیر نہیں سردا، تیرا میرا کیویں سر سکدا ہے؟ تے وہ بدبخت جڑے مندے ہی نہیں، اہیں چلو پھر بھی مانتے ہیں نا، جڑے آندے ہے ہی کوئی شے ہی کوئی نہیں، مرشد کامل شے ہی کوئی نہیں، منکر نے معاذ اللہ، ہاں جی آئے ہائے نسبت دے منکر نے، ولی دے منکر نے، پیر دے منکر ہے، اور شیخ کامل دے منکر نے، طریقت دے منکر نے۔ انہوں نے میں آکھنا چاہنا چلیا بغیر مرشد کامل تو، بغیر ولی کامل تو تے علی حجویری دا بیڑا پار نہیں ہوندا، تیرا بیڑا کیویں پار ہو سکدا ہے؟ بولو تے صحیح نہ یار گل۔ تے اس واز میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا سی جیڑیاں گڈیاں آپے اڈیاں وہ کدی نہیں چڑھنی اونچائیاں، اوئی گڈیاں چنگیاں اڈیاں اے جڑیاں سائیاں آپ اڑائیاں۔ تقریر جی ادھی ہوئی ہے، ٹائم ہو گیا ہے، لیکن آخری گل ہوں میں کر دواں، سال بعد داتا صاحب دا موضوع بیان کرنا ہے، بس 2-4 منٹ اچھی بولو ذرا سبحان اللہ۔ ضرورت مرشد دے بھی علی حجویری دی تعلیم ہے، مدارات اولیاء تے حاضری بھی داتا علی حجویری دی تعلیم ہے، اچھی بولو ذرا سبحان اللہ۔ دادا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی فرماندے نے کہ جس ویلے مینوں کوئی مشکل بن دی، کوئی پریشانی آوندی سی، میرا کوئی جناب والا مسئلہ اڑیا ہوندا سی نا، کوئی میریاں راہ طریقت دیاں مندلاں اڑ جاندیاں سن، کتے رکاوٹ آ جاندی سی، فرمایا میں حضرت باجد بستامی رحمت اللہ علیہ دے مزار پرانوار تے حاضر دینا سا، اوتھے دعا پڑھدا سا، انہاں نوں آنا سا حضور کو مہربانی فرماؤ رب اپنے ولیاں دے صدقے میری مشکل حل فرما دیندا سی۔ او پتہ لگا اللہ دے ولیاں دی بارگاہ جانا، اوتھے جا کے دعا کراونا، فیض حاصل کرنا داتا صاحب دی سنت ہے، اچھی بول یار سبحان اللہ۔ ہوں ایک پاسے داتا صاحب دا مبارک عمل ہے، داتا صاحب دی سنت ہے، ایک پاسے مولویاں دے فتوے نے، مولویاں دے فتوے نے جی یہ شرک ہے بدعت ہے۔ ہن توجہ کر مینوں ایمان نال دس اسی انہاں مولویاں دے فتویاں ول ویکھیے جا اپنے داتا صاحب دی سنت ول ویکھیے؟ بولو تے صحیح نہ یار دے اللہ توجہ کریا جی، پتہ لگا یہ جڑا اسی مزاراں تے جانے کوئی عام کام نہیں، علی حجویری دی سنت ہے، اچھی بولو ذرا سبحان اللہ۔
پھر سنت صرف دادا صاحب ہی نہیں ادا کی تھی، نہ بلکہ معین الدین بھی یہ سنت ادا کی تھی، پاک پتن دے تاجدار بھی یہ سنت ادا کی تھی، حضرت جناب شیر شرکپور شریف دے تاجدار بھی یہ سنت ادا کی تھی. اچھی بولو ذرا سبحان اللہ. تے معین الدین تے فرید کیویں دربار تے حاضر ہوئے پھر کرانگے تذکرہ. ایک گل میں ہن کر دیاں، شرکپور شریف دا تاجدار اور نقشبندیاں دا امام تے پیشوا حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ تعالی علیہ داتا صاحب دی بارگاہ اندر سلام عرض کرنے واسطے آ گئے. تو مزار شریف تو تھوڑی دور ہٹویں آپ سرکار نے ایک بزرگ مل گئے. اچھی بولو ذرا سبحان اللہ. میاں شیر محمد سرکار رحمت اللہ تعالی علیہ مزار شریف جائے اسلام کرنے واسطے تھوڑی دور پہلے ایک بزرگ ملے نے، بڑا سونا چہرہ نورانی چہرہ خوبصورت چہرہ اکھاں تے انوارو تجلیات دیاں بارشاں ہوندیاں نے پیاں، اکھاں تے انوارے الہی دیاں بارشاں ہوندیاں نے پیاں. بڑا سونا چہرہ ہے، بڑا خوبصورت چہرہ ہے. آپ بزرگ جناب حضرت میاں شیر محمد شرکپوری نو ملے نے، سلام دعائیے کھڑے ہو گئے. گفتو سنید دا سلسلہ شروع ہویا. تھوڑی دیر تک گلاں باتاں ہوندیاں رہیاں، گفتگو ہوندی رہی. تھوڑی دیر بعد بزرگ واپس ہو گئے، واپس روانہ ہو گئے. جس وقت بزرگ واپس ہوئے نے کہ حضرت میاں شیر محمد شرکپوری بھی واپس ہو گئے. مرید عرض کیتی حضور آئے تے داتا صاحب دی بارگاہ اندر سلام کرنا سا واپس جانے ہو پے، نال مدار شریف تے سلام بھی کر لئیے. اس وقت مریداں نے گل کیتی حضرت میاں شیر محمد شرکپوری سرکار فرمایا اوے تسی کیڑے سلام دیاں گلاں کرنے جو اے تھوڑی دیر پہلے جڑے بزرگ میرے نال کھڑے گلاں کر دے سن پے اے ہور کوئی نہیں بلکہ انہوں ہی دنیا علی حجویری کہیں دیئے. آئے ہائے ہائے اے اور کوئی نہیں دنیا انہوں علی حجویری آن دی. اچھی تے بولو ہاں یار. آج لوکاں نو حضور دی حیات سمجھ نہیں ہم سرکار دی حیات. میں کہا تو سرکار دی حیات دی گل کرنا پیا، علی حجویری دی حیات دا اندازہ کوئی نہیں کر سکتا. بولو تے صحیح نہ یار. پتہ لگا اللہ دے ولی مردے نہیں. اچھی بولو ذرا اللہ دے ولی. آئے ہائے سے واسطے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا سی ولی اللہ دے مردے نہیں کر دے پردہ پوشی اس جہانے فانی اندر رہندے صدا خاموشی تے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے. جے شک ہووے تے ویکھ لے جا کے مزاراں تے دیوے بڑھ دے. 25 سفر اعلیٰ حضرت دا عرصے. اچھی بولو اعلیٰ حضرت دا عرصے. اگلا جمعہ انشاءاللہ اعلیٰ حضرت ہوئے گا تے 5 ربیع الاول حضرت مولا حسن پاک دی شہادت. 5 ربیع الاول شریف تے اگلا جمعہ 3 ربیع الاول تے ہونا. اس تو اگلا جمعہ مولا حسن انشاءاللہ ربیع الاول دا پہلا جمعہ لاواں ہاں جی. تے اس تو بعد پھر انشاءاللہ میلاد شریف بیان ہوئے گا. اللہ رب العالمین سب نوں عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا